السلام علیکم۔ پنجابی لوک ریت 46۔ اج اسیں چوماسے تے گل کراں گے۔ رت وی چوماسے دی ہوئی لگی ہوئی اے تے چوماسا ہے کی اے؟ اور دوستو، ساڈے چینل نوں سبسکرائب فرماؤ تے سجناں متراں نوں زیادہ توں زیادہ ایندا لنک جیہڑا اے اوہ سانجھا کرو۔ گل کرنے آں چوماسا۔ پرانیاں کتاباں قدیم ویلیاں دیاں، جنہاں نوں شاستر کہیا جاندا اے، اوہناں موجب ہندوستان وچ چھ رتاں نیں اتے ہر اک رت 2-2 مہینیاں دی۔ پر پنجاب وچ تن مکھی رتاں منیاں گئیاں تے ہر اک رت 4 مہینے رہندی۔ ایہہ تن رتاں نیں سیال، ہنال تے چوماسا۔ چوماسے دے 4 مہینے نیں۔ ایہنوں اسیں چوماسا وی بول لینے، چوماسا وی بول سکنے آں، بلکہ بندا چوماسا ای اے۔ چو جیہڑا اے اوہ چار توں اے اور ماسا مہینہ ہوندا اے۔ چوماسے دے 4 مہینے نیں۔ ہاڑ، ساؤن، بھادروں، اسو۔ کتک جانی کتیں توں سردی دا موسم شروع ہوندا اے تے کتیں، مگھر، پوہ، مانہہ دے 4 مہینے سردی رہندی۔ پھگن، چیتر، وساکھ تے جیٹھ گرمیاں دی رت گنی جاندی۔ چوماسا بارشاں دا موسم اے۔ جے بارشاں نہ ہون تے اگلے سال فصل دی امید نہیں رہندی۔ اس لئی چوماسا ساڈے معاشی تے رہتلی، یعنی آرتھک تے سبھیاچارک جیون وچ خاص اچیچا تھاں رکھدا اے۔ چوماسے دے دناں وچ ای کڑیاں گدھا پاؤندیاں، پپلاں اتے پینگھاں جھوٹدیاں تے تیاں دا میلہ مناؤندیاں۔ پنجاب دے انیکاں گیتاں وچ چوماسے دا بیان ذکر ملدا اے۔ ایہناں گیتاں وچ پنجابناں دیاں سدھراں تڑکدیاں نیں تے لالساواں مچلدیاں نیں۔ چوماسے وچ کڑیاں قدرت نال اک سر ہو کے انوکھا سواد ماندیاں نیں تے گیتاں وچ ڈبیاں رہندیاں۔